بسم اللہ الرحمن الرحیم۔ محترم حضرت مولانا ابوبکر سلطان صاحب بلا تاخیر خطاب ارشاد فرماندے نے۔ محترم مولانا حافظ قاری ابوبکر سلطان صاحب۔ والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله۔ لے شوق سے نام صحابہ کا
لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا، گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا۔ میری سارے بھائیاں دوستاں بزرگاں کے گزارش ہے کہ جنوں اللہ اور روز رسول نال پیارے قریب قریب تشریف لے آؤ، قریب قریب ہو جو، اگے کافی جگہ ہے، اگے تشریف لے آؤ۔ جنوں اللہ اور روز رسول نال پیارے قریب قریب تشریف لے آئے۔ اللہ سبحانہ و تعالی دی عظیم شان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام اللہ دے قرآن دا 28واں سپارہ سورت دا نام سورہ مجادلہ۔ اے سورت میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے میرے اللہ نے مدینہ منورہ دے اندر نازل فرمائی۔ حضرات، آج دا اے عظیم و شان پروگرام جو کہ میرے قابل قدر قابل احترام جناب بھائی ناصر صاحب اور انتظامیہ مسجد حاضہ انہدیہ میں ہنتاں دا اے نتیجہ اللہ انہ دیا میں ہنتا کافشانو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ حضرات، کون صحابہ او صحابہ جنہ دا مدرسہ بیت اللہ استاد رسول اللہ نصاب کتاب اللہ صحابہ خود حزب اللہ ممتحن خود اللہ نتیجہ رضی اللہ جیڑا من رحمت اللہ جیڑا انکار کرے لعنت اللہ
حضرات جیڑا میرے صحابہ نال پیار کر دے او دیتے اللہ دی رحمت نازل ہوندی ہے، اور جیڑا میرے صحابہ نو برا کہندا ہے، میرے صحابہ نال بغض رکھ دے، او دیتے اللہ دی لعنت نازل ہوندی ہے۔ حب صحابہ رحمت اللہ، بغض صحابہ لعنت اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا میرے صحابہ نو برا کہندے او دیتے اللہ دی بھی لعنت اور فرشتیاں دی بھی لعنت اور تمام مومنہ دی بھی لعنت۔ آؤ صحابہ دی عظمت سن لو، آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ جنوں صحابہ نال پیار ہے او بولے، جنوں نہیں پیار او نہ بولے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اجے آواز نہیں آئی، جنوں صحابہ نال پیار ہے او قرآن سن کے تڑپ جائے، لہلہا جائے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اجے سارے نہیں بولے، گاج واج کے بلند آواز نال کہو سبحان اللہ۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ۔ اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ میرے تے راضی تے میں اونا تے راضی۔ پروانے او قرآن دے او صحابہ دی عظمت ہے کہ ساری کائنات مل کے صحابہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی۔ چاہے کوئی بڑے تو بڑا ولی ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا شیخ القرآن ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا شیخ الحدیث ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا مجاہد ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا خطیب ہوئے، چاہے کوئی بڑے تو بڑا عالم ہوئے، کوئی صحابہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا۔ اللہ یہ پوچھنا چاہتے نے ایدی کی وجہ صحابہ نے کیا کر دے رہے، اسی بھی نے کیا کر سکنے ہاں۔ صحابہ نماز پڑھ دے رہے، اسی بھی نماز پڑھ سکنے ہاں۔ صحابہ روزے رکھ دے رہے، اسی بھی روزے رکھ سکنے ہاں۔ صحابہ حج کر دے رہے، اسی بھی حج کر سکنے ہاں۔ صحابہ زکاة دین دے رہے، اسی بھی زکاة دے سکنے ہاں۔ فرمایا یزدانی گل لے وے تسی یہ ساریاں نیکیاں تے کر سکتے ہو، پر میرے نبی دے صحابہ رج رج کے میرے نبی دا چہرہ تک دے رہے۔ آج تسی میرے نبی دا چہرہ نہیں تک سکتے، پروانے او قرآن دے ہو جنہیں ایمان دی حالت دے اندر آقا علیہ السلام دا چہرہ تک لیا۔ ساری کائنات مل کے او دے قدمہ دی خاک دا مقابلہ
نہیں کر سکتی. پروانے او قرآن دے ہو میرے آقا علیہ السلام دے صحابہ میرے آقا علیہ السلام دے سامنے بہ کے میرے آقا علیہ السلام کو تعلیم حاصل کر دے رہے. اللہ کی سے دے استاد مولانا گوندلوی رحمت اللہ علیہ نے کسے دے استاد مولانا نور پوری رحمت اللہ علیہ نے اللہ صحابہ دا استاد کو نے فرمایا صحابہ دا استاد ہو ہے جدے اوندیاں دعاواں نبی ابراہیم علیہ السلام کر دے رہے. ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. فرمایا صحابہ دے استاد آمینہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اللہ اس استاد نے آگے پڑھایا کی فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. اس استاد نے آگے دو کتابہ دی تعلیم دی تھی. ایک اللہ دا قرآن سکھایا ایک اپنی سنت سکھائی تے اللہ کوئی جامعہ سلفیاں دے اندر تعلیم حاصل کر دے کوئی جامعہ محمدیہ دے اندر تعلیم حاصل کر دے. اللہ صحابہ کے رے مدرسے پڑھ دے رہے. فرمایا صحابہ اس مدرسے پڑھ دے رہے. ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا صحابہ اس مدرسے پڑھ دے رہے جیدہ نام بیت اللہ ہے جیڑا مکہ شہر دے اندر ہے تے اللہ صحابہ دا امتحان کی نے لیا. فرمایا اولئک الذی نمدحن اللہ قلوبہم للتقوی. فرمایا صحابہ دا امتحان میرا بنے لیا تے اللہ دنیا دے اندر امتحان ہوندے کوئی پاس ہوندے کوئی فیل ہوندے. اللہ صحابہ دا رزلٹ کی نکلیا. فرمایا سارے صحابہ 100 نمبر لے کے کامیاب ہو گئے تے اللہ تو انہوں انعام کی دیتا. فرمایا لہم مغفرۃ و اجر عظیم. فرمایا میں انہوں مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دیتے تے جنہوں اللہ مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دے انہاں دے ایمان دے شک کیتا جا سکدا. پروانیوں قرآن دے ہو صحابہ کوئی عام ہستیاں نہیں. میں تے کہا کرنا کہ کوئی چہرہ وضحا دے چہرے دا مقابلہ نہیں کر سکدا. کوئی زلف واللیل دیاں زلفاں دا مقابلہ نہیں کر سکدی. کوئی آنکھ مازاگل بسر دی آنکھ دا مقابلہ نہیں کر سکدی. کوئی سینہ علم نشرہ دے سینے دا مقابلہ نہیں کر سکدا. کوئی تاج یاسین دے تاج دا مقابلہ نہیں کر سکدا. اور کوئی بیوی ازواج مطہرات دی عظمت دا مقابلہ نہیں کر سکدی. اور کوئی بیٹی بنات رسول دی عظمت دا مقابلہ نہیں کر سکدی. اور کوئی یار دوست آقا علیہ السلام دے یارہ دوستاں دا مقابلہ نہیں کر سکدے. میں تے سے واسے کہنا تے میں کہندے ہاں رہنے
بن یار نبی دے یاراں دا کہو سبحان اللہ اجے آواز نہیں آئی گانج واج کے بولو سبحان اللہ بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے تسا کہنا یاراں دا گج وج کے جنوں صحابہ نال پیارے کہے بن یار نبی دے یاراں دا سارے آنکھوں ذرا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا سونے نبی دا سونا دیوانہ جان دا جسنوں کل زمانہ سونے نبی دا سونا دیوانہ جان دا جسنوں کل زمانہ نام صدیق رفیق نبی دا ساتھی بنیا گاراں دا بن یار نبی دیا سارے آنکھوں ذرا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا نام عمر دا دل نو باوے آپ نبی جنوں نال بٹھاوے نام عمر دا دل نو باوے آپ نبی جنوں نال بٹھاوے بے شک دین دی عظمت بنیا فاتح ملک ہزاراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا ذوالنورین سنا عثمان جمع کی تاجس پاک قرآن ذوالنورین سنا عثمان جمع کی تاجس پاک قرآن نبی سونے دو دیاں دیتیاں پیار ویکو حبداراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا ایک حیدر صفدر شیر خدا دا سونا نسی تکیے کردہ حضرت علی نے آپ دفنایا جوڑا خدمت گاراں دا بن یار نبی دیا یاراں دا بن یار نبی دیا یاراں دا آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ میں قرآن پڑھن لگا ہاں تے میں ویکھنے کنوں قرآن نال پیارے اور کون قرآن سن کے گج واج کے کہندے سبحان اللہ اللہ فرماندے نے نبی دے صحابہ والمومنون والمومنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ وعد اللہ المومنین والمومنات
جناتین تجری جناتین تجری صدقے جاواں قرآن تیری عظمت و لکوار جناتین تجری من تحتی الانہار خالدین فیہا ومساکین طیبتاً فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے نبی دے صحابہ نمازہ پڑھن والے زکاة دین والے نیکیاں دی دعوت دین والے بڑھائیاں تو منع کرن والے فرمایا اولائک سیرحمہم اللہ اللہ فرماندے نے اسی انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے کتے آواز ہوندیے اولائک علی ھدی من ربہم واولائک ھم المفلحون کتے آواز ہوندیے اولائک علیہم صلوات من ربہم ورحمہ واولائک ھم المہتدون کتے آواز ہوندیے اولائک ھم الوارثون الذین یرثون الفردوس ھم فیہا خالدون کتے آواز ہوندیے اولائک ھم الصدیقون کتے آواز ہوندیے اولائک ھم الصادقون کتے آواز ہوندیے اولائک حزب اللہ کتے آواز ہوندیے اولائک ھم المومنون حقا کتے آواز ہوندیے اولائک ھم المتقون کتے اللہ فرماندے نے نبی دے صحابہ نمازہ پڑھن والے زکاة دین والے نیکیاں کر کے برائیاں نو مٹان والے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جنت دے 8 دروازیاں دے اتے اللہ دے فرشتے کھلوتے ہونگے تے وہ فرشتے پروٹو کھول کی دین گے کہن گے سلام علیکم کتے آواز ہوندیے وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوہا وفتحت ابوابہا وقال لہم خزنتہا سلام علیکم طبتم فادخلوہا خالدین پروانیوں قرآن دیو میرا ایمان ہے کہ میرے آقا علیہ السلام دے سارے یار اللہ انہاں وچوں 1400 حدیبیہ والے اللہ انہاں وچوں 313 بدر والے اور 700 احد والے اللہ انہاں وچوں آقا علیہ السلام دے 10 مبشرہ اللہ انہاں وچوں آقا علیہ السلام دے 4 خلیفے اللہ تے انہاں وچوں حضرت صدیق اکبر اللہ کئی لوگ آندے نے کہ ہجرت دی رات حضرت علی رضی اللہ تعالی انہونو آقا علیہ السلام دا بستر مل گیا
تے حضرت علی دی بڑی شان ہے، حضرت علی دا بڑا مقام ہے۔ میں آکھیا کہ اسی تے پہلا ہی مانیا کہ حضرت علی دی بڑی شان ہے، حضرت علی دا بڑا مقام ہے۔ او دل مومن ہی نہیں جس دل دے اندر حضرت علی دا پیار نہیں، لیکن انصاف دے کرے اگر کہ جنوں ہجرت دی رات آقا علیہ السلام دا بستر مل گیا او علی تے عظمت والا، لیکن جیڑا گار دے اندر خود نبی دا بستر بن گیا او دی کوئی شان نہیں، او صدیق دی کوئی عظمت نہیں۔ ایتھے میں ایک اور گل کرنی چاہنا کہ حضرت علی رضی اللہ تعالی انہوں ایک رات واسے آقا علیہ السلام بستر مل گیا تے حضرت علی دی اتنی شان تے اس امی عائشہ صدیقہ دی عظمت دا کی عالم ہوئے گا، اور جنہوں 9 سال واسے آقا علیہ السلام دا بستر مل گیا۔ پھر میں کیوں نہ کہاں آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا۔ آواز نہیں آئی، گاج واجہ کے کہو سبحان اللہ۔ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، اور تائیو عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، عرشاں اتو مولا نے اے دیتیاں صفائیاں نے، عرشاں اتو مولا نے اے دیتیاں صفائیاں نے، کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا۔ آج جانتے ہیں کہ حضرت علی مشکل کشان ہے، او نالے آنے حضرت علی مشکل کشان ہے، نالے آنے کہ حضرت علی کو لو خلافت کھو لئی گئی۔ او میں آنا جیڑا مشکل کشا ہوئے او دے کو لو کوئی خلافت نہیں کھو سکدا، یا پھر ایک کہنا چھڑ دے کہ حضرت علی کو لو خلافت کھو لئی گئی، یا پھر حضرت علی نو مشکل کشا کہنا چھڑ دے، کیونکہ جیڑا مشکل کشا ہوئے انہوں مشکل آ سکدی۔ گاج کے بولو جیڑا مشکل کشا ہوئے انہوں مشکل آ سکدی، تے جنوں مشکل آ جائے او مشکل کشا ہو سکدا۔ او جو حاجت مند خود ہووے او نئی حاجت روا ہوندا، او جو حاجت مند خود ہووے او نئی حاجت روا ہوندا، جنوں خود مشکل آون او نئی مشکل کشا ہوندا، او جو عابد لوگوں خود ہووے او معبود ہو نہیں سکدا، شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا، جنوں خود مشکل آون او نہیں مشکل کشا ہوندا۔ او تو آنے حضرت علی کو لو خلافت کھو لئی گئی، او میں آنا کہ حضرت علی کو لو خلافت نہیں کھوئی گئی، بلکہ میرے آقا علیہ السلام نے خود حضرت ابو بکر نو خلیفہ اول بنا دیتے ہیں۔ میرے آقا علیہ السلام دے زندگی دے آخری ایام نے آقا علیہ السلام دا مرض بڑھدا چلا گیا، تے آقا علیہ السلام فرما دینے مرو ابا بکرین
فلیصلی بالناس آقا علیہ السلام فرماندے نے ابو بکر نو کو لوگاں نو نماز پڑھائے ابو بکر نو کو جماعت کروائے پروانیوں قرآن دے او پتہ چلیا کہ جڑا آقا علیہ السلام دی زندگی دے اندر امامت دا حقدار ہے وہی آقا علیہ السلام تو بعد خلافت دا بھی سب تو پہلے حقدار ہے آقا علیہ السلام نے حضرت ابو بکر نو اپنی زندگی دے اندر مصلی تے کھڑا کر کے دس دیتے ہیں کہ میری زندگی تو بعد اگر کوئی خلیفہ اول ہوئے گا تے ابو بکر ہوئے گا پروانیوں قرآن دیو میں جڑی گل دسنی چاہنا کہ حضرت علی رضی اللہ تعالی انہوں نے حضرت ابو بکر عمر دی خلافت نو تسلیم کیتے انہاں دی مخالفت نہیں کیتی انہاں دے خلاف خروج بھی نہیں کیتا حضرت علی جدو خلیفہ بنے تے حضرت علی رضی اللہ تعالی انہوں نے حضرت ابو بکر عمر دی مخالفت نہیں کیتی تے جڑا قرآن جمع کیتا سی او دے تو ہٹ کے کوئی قرآن بھی پیش نہیں کیتا بلکہ اپنے منبر تے مسلسل اے ہوئی کہندے رہے کہ آقا علیہ السلام تو بعد اس امت دے سب تو بہترین لوگ ابو بکر و عمر نے میں اے نہیں آندا کہ میری گل مان کم از کم او دی تے گل مان جنہاں نو تو اپنا امام تسلیم کرنے بخاری شریف دی روایت محمد بن حنفیہ اپنے والد حضرت علی رضی اللہ تعالی انہوں نو کہن لگے کہ آقا علیہ السلام تو بعد سب تو افضل کون نے حضرت علی فرماندے نے آقا علیہ السلام تو بعد سب تو افضل ابو بکر نے پھر سوال کیتا کہ حضرت ابو بکر تو بعد کون افضل نے حضرت علی فرماندے نے عمر افضل نے پھر سوال کیتا کہ حضرت عمر تو بعد کون افضل نے حضرت علی فرماندے نے حضرت عمر تو بعد حضرت عثمان افضل نے پروانیوں قرآن دے او پتہ چلیا کہ جو عقیدہ حضرت علی دا سی وہی عقیدہ اج دے اہل حدیث ہیں اہل حدیث بھی آندے کہ آقا علیہ السلام تو بعد پہلا نمبر حضرت ابو بکر دے دوسرا نمبر حضرت عمر دے تیسرا نمبر حضرت عثمان دے چوتھا نمبر حضرت علی دے نبی دے صحابہ چارے یار ویکھ لیں جنہوں صحابہ نال پیارے گج واج کے کہے سبحان اللہ نبی دے صحابہ چارے یار ویکھ لیں اینا چوان نال کر کے پیار ویکھ لیں اینا چوان نال کر کے پیار ویکھ لیں نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوان وچوں نمبر صدیق لے گیا نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوان وچوں نمبر صدیق لے گیا اٹھایا جس نبوت دا پار ویکھ لیں اینا چوان نال کر کے پیار ویکھ لیں تے فرماندے کی نے نبی نے سی منگیا رب نے سی کلیا آکے صحابہ دے سانگ سی اور رلیا نبی نے سی منگیا رب نے سی کلیا آکے صحابہ دے سانگ سی اور رلیا شانہ والا عمر جرار ویکھ لیں اینا جوان نال کر کے پیار ویکھ لیں
تے شرم و حیا نال زندگی نبائی جس دولت اسلام دی خاطر لٹائی جس چندہ دیتا اونٹھان دی قطار ویکھ لیں اینا چوان نال کر کے پیار ویکھ لیں تے فاطمہ دا شوہر علی المرتضی فاطمہ دا شوہر علی المرتضی انتخاب جیدہ کیتا سونے مصطفیٰ علی شیر حیدر کرار ویکھ لیں اینا چوان نال کر کے پیار ویکھ لیں پروانیوں قرآن دیو اہل حدیث دا عقیدہ ہے کہ جیڑا بندہ جنت دے اندر جانا چاہندے ہیں انہوں صحابہ دے طریقے تے چلنا پوے گا تے جیدے دل دے اندر صحابہ دے بارے بغض ہوئے گا او صحابہ دے طریقے تے نہیں چل سکدا تے جیڑا صحابہ دے طریقے تے نہ چل سکے گا او جنت دے اندر جا سکدا او دا ٹھکانہ جہنم میں آقا علیہ السلام فرماندے نے کہ بنی اسرائیل دے 72 فرقے بن گئے تے میری امت دے 73 فرقے بن جان گے کلہم فی النار الا ملت واحدہ آقا علیہ السلام فرماندے نے سارے جہنمی ہونگے کوئی فرقہ کوئی جماعت کوئی گروہ جنتی ہوئے گا کوئی فرقہ جنتی ہوئے گا سونے محبوبہ وہ لوگ کہرے ہونگے آقا علیہ السلام فرماندے نے ما انا علیہ و اصحابی جڑے میرے تے میرے صحابہ دے طریقے تے چلن گے میرے تے میرے صحابہ دے نقش قدم تے چلن گے پروانیوں قرآن دے او پتہ چلیا کہ جنت دے اندر جان واسطے صحابہ دے نال محبت ضروری ہے جنت وچ جان واسطے صحابہ دی تابعداری ضروری ہے جنت وچ جان واسطے صحابہ دی اطاعت ضروری ہے میرے ایمان کا جز ہے اطاعت 4 یاروں کی آواز نہیں آئی گاج واج کے کہو سبحان اللہ کیوں نہیں جے بول دے تانوں کی ٹھنڈ لگی ہے بولو ذرا میرے ایمان کا جز ہے اطاعت 4 یاروں کی نہ بولو گے تے پھر ایتھے ہی رکھاں گا ایتھے ہی نہ بولے تے تسی بھی ایتھے تے میں بھی ایتھے گاج واج کے میرے ایمان کا جز ہے اطاعت 4 یاروں کی میرے ایمان کا جز ہے اطاعت 4 یاروں کی جو ہم تک دین پہنچا ہے عنایت 4 یاروں کی صداقت کا عدالت کا شرافت کا شجاعت کا سبق شاہوں کو دیتی ہے سبق شاہوں کو دیتی ہے خلافت 4 یاروں کی جو ہم تک دین پہنچا ہے عنایت 4 یاروں کی میں سمجھوں گا ملی مجھ کو دولت دونوں جہانوں کی میں سمجھوں گا ملی مجھ کو دولت دونوں جہانوں
ہوگی میسر ہو قیامت کو جو قربت چار یاروں ہوگی پھر میں کیوں نہ کہاں میرا فخر صحابہ میری آن صحابہ میری شان صحابہ میرا مان صحابہ میرا ایمان صحابہ میرا گلشن صحابہ میرا سرمایہ صحابہ میری محبت صحابہ میرا پیار صحابہ میری آنکھاں دی ٹھنڈک صحابہ میرے دل دا چین صحابہ میرے دل دا سکون صحابہ میرے دل دا آرام صحابہ اگر دنیا زمین ہے تے آسمان میرے صحابہ اگر دنیا پست ہے تے بلند میرے صحابہ اگر دنیا حسین ہے تے احسن میرے صحابہ اگر دنیا عظیم ہے تے اعظم میرے صحابہ اگر دنیا جھوٹی ہے تے صدیق میرے صحابہ اگر دنیا حق چھپائے تے فاروق میرے صحابہ اگر دنیا کنجوس ہے تے سخی میرے صحابہ اگر دنیا بزدل ہے تے دلیر میرے صحابہ اگر کفر دا اندھیرا ہوئے تے اسلام دی شمع میرے صحابہ اگر دنیا ختم نبوت دے ڈاکہ مارے تے ختم نبوت دے پاس بان میرے صحابہ گر سورج ہے محمد تو گرنے ہے صحابہ گر شمع ہے محمد تو پروانے ہے صحابہ گر گلشن ہے محمد تو پھول ہے صحابہ گر چاند ہے محمد تو ستارے ہے صحابہ واللہ ہمیں جان سے پیار رے ہے صحابہ مسلمان ہر جادو مچا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ تسی کہنے زندہ باد گج واج کے دو بھئی ہاتھ اٹھا کے شان صحابہ زندہ باد گج کے جڑا نہ بولے گا میں سمجھا گا وہ صحابہ کا دشمن ہے دو بھئی ہاتھ اٹھا کے کہنے زندہ باد شان صحابہ زندہ سارے بولو ذرا شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ زندہ آباد چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ آباد دو بھئی ہاتھ اٹھا کے گج واج کے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر جلتوں کو تو اور جلا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا تو بھی ان پر جان لٹا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد
باد شان صحابہ زندہ باد یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے یار نبی کے ہم کو پیارے شام و سحر یزدانی پکارے جھوم کے نعرہ اب تو لگا دے شان صحابہ دو بھئی ہاتھ اٹھا کے گج کے شان صحابہ عظمت صحابہ شان صحابہ ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی کہو سبحان اللہ ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر ایک میرے نبی دا ہم سفر سونا عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیا دا نسب و لعین عثمان پیارا ذوالنورین بیعت کی تھی جس دی سنے علی صدیق عمر عثمان و علی صدیق عمر عثمان و علی ایک حیدر صفدر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ علی رب دا ولی نالے شیر جلی صدیق عمر عثمان و علی اللہ مینوں تے توانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جزاکم اللہ خیر لے بھی سچی گل لے کہ ناصر یاسر ٹھیکیدار محترم ظفر میاں ابو بکر ساری ٹیم جننے بھی دوست پوری انتظامیہ مسجد جماعت بھی خرچ کرن دا اللہ دے فضل و کرن المول مڑ کہ چھوڑے صحابہ اکرام دی سیرت عظمت شان مقام احترام ایمان اے دے تو بغیر بندے دا کلمہ ہی قبول اللہ اکبر اے دی اللہ دے فضل نال حق ادا کیتا ہے میرے بھائی ننے ویر ابو بکر سلطان صاحب نے اے سمجھو پورے جلسے دا مکھن اللہ دے فضل و کرم نال بیان ہو گیا اللہ پاک قبول تے منظور فرمائے رب دا قرآن 16واں رکوع تے پہلا سپارہ تے سورہ باقرہ اللہ ذوالجلال نے فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا جے تسی کلمہ قبول کرانا ہے نماز قبول کرانی ہے ہر نیکی تہاڈی تاں قبول ہونی ہے میرے حبیب دے صحابہ دی طرح تسی مومن بن جو اس طرح دا ایمان لے آؤ اے ماشاءاللہ حق ادا کرتا ہے اللہ پاک قبول تے منظور فرمائے پورے خرچے نو اللہ دی قسم میرا ایمان کہہ رہا ہے میرا دل کہہ رہا ہے اللہ دے فضل و کرم نال پورے جلسے دا حق ادا اللہ اے خرچہ کیتا ہویا اپنی بارگاہ قیامت والے دن اپنے حبیب دے صحابہ دا ساتھ ہون دا ذریعہ بنا دے